حبیب اللہ اسما کالانا اننا فی بحر ہم مغرقون خذیت ساحلنا اشکالنا یا صاحب الجمال یا سید البشر من وجهک المنیر لقد نبر القمر لا يمكن الثناء كما كان حقه بعد خدا. بزرگ تو ہی قصہ مختصر. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اج دی یہ خوبصورت محفل یہ شہداء کرب و بلا دی یاد دے اندر کوٹ ملدے دی اس جامع مسجد سجائی گئی ہے. وہ دے حاضری دی سعادت اور شرف فخر اہل سنت سرمایہ اہل سنت حضرت علامہ مولانا محسن نواز قادری صاحب زیدہ اقبال دے حکم تے یہ سعادت نصیب ہو رہی ہے. اور اج دی اس خوبصورت محفل دے بانی زوار ظہور احمد صاحب اللہ پاک انہاں دی اس کاوش نو محبت نو کوشش نو اور کربلا والیاں نال انہاں دے پیار نو اللہ اپنی بارگاہ وچ قبول فرما کے انہاں واسطے میرے واسطے تواڈے واسطے اور سب سامعین واسطے ذریعہ نجات بنائے. زندگی ایک مرتبہ پھر مالک دا شکر ہے، مالک دا کرم ہے، مالک دا احسان ہے کہ کوٹ ملدے دی سرزمین تے اللہ دا سچا دین سنان واسطے حاضر ہوئے ہیں. توجہ نال گزارشات نو سننا ہے. 4 بج گئے، بہت زیادہ لمبا بھی کم ہویا تو 5 بجے تک جاواں گا، نہیں تو اس تو تھلے کم مکانا ہے. پہلے 10-15 منٹ میں اس گھرانے دی شان نو پڑھنا ہے، پھر کربلا جانا ہے. اج خطاب تو ہے سی علامہ امین ناصر سیالوی صاحب دا. غالباً مینوں بھائی میرے نے حکم فرمایا، میں اپنے وعدے نو وفا کیتا، میں پہنچ گیا. انہاں دی طبیعت خراب ہے، اللہ تعالیٰ دعا کرو اللہ پاک انہاں نو شفاء کلی عطا فرمائے، اور ہر یا رسول اللہ کہن والے نو اللہ صحت بھی دے تے سلامتی والی عمر بھی نصیب فرمائے. سب تو پہلے اپریشیٹ کرنا آج دے دن دعوت اسلامی دے بانی امیر اہل سنت شیخ طریقت خادم شریعت حضرت علامہ ابو البلال مولانا الیاس عطار قادری صاحب زیدہ اقبال جنہ دی کوشش، جنہ دی کاوش، جنہ دی محبت دین نال کہ دعوت اسلامی نو 40 سال مکمل ہوئے اپنا دین دا کم کر دیا، اور اس وقت پوری دنیا دے اندر پوری قوت نال دعوت اسلامی دین متین دا جھنڈا اٹھا کے خدمت دین دا فریضہ سر انجام دے رہی ہے. یہ انہاں دی دین نال محبت اور انہاں دی ٹیم دی دین نال محبت. بہت شکریہ محسن بھائی اور انہاں دے جتنے بھی دعوت اسلامی دے پلیٹ فارم تے کام کرنے والے ورکر احباب نے، انہاں دی محبت ہے دین دے نال. اللہ پاک الیاس عطار قادری صاحب امیر اہل سنت نو لمبی عمر سے توفیق والی عطا فرمائے، اور دعوت اسلامی بھی اور دیگر جتنی بھی اہل سنت دی تنظیمات مسلک حقہ واسطے کام کر دی ہیں بین اللہ پاک سب دیاں محبتاں نو اپنی پاک بارگاہ وچ قبول فرما کے انجی دین دی خدمت دی توفیق عطا فرما. تو سجن تمہید گئی ختم ہو. 2 شعر سن لو میرے کو کلام دے، اور پھر اس تو بعد انشاءاللہ اس گھرانے دی شان نو پڑھاں تے پھر کربلا چلیے. مدنی مدینے والیا کوئی سونا نہیں تیرے نال دا. ادھے بندے اجے بھی چپ رہے ہو، مرضی والے ہو یار. جڑا نبی نو اپنے ورگا مندا بھاویں چپ رہے، جڑا نبی نو بے مثل مندا ہے او دا حق نہیں بندا چپ رہے. مدنی مدینے والیا کوئی سونا نہیں تیرے نال دا. مدنی مدینے والیا کوئی سونا نہیں تیرے نال دا. مدنی مدینے والیا کوئی سونا نہیں تیرے نال دا.
والدے اور منڈے سید اور باہروں آنے والے سارے احباب میرے سر دے تاج ہو، شام تک نہیں کل سویر تک اسے مسیطے انجی کھلوتے رہو، ایک لت کھلو کہ سبحان اللہ کہو نا، شیر دی داد نہیں ختم ہو سکتی۔ میں پڑھ ہی جانا ہے، مینوں میرے بھرا نے سدیا، تسی ہس کے سنو تاں بھی پڑھ جانا ہے، رو کے سنو میں تاں بھی پڑھ ہی جانا ہے، آوازار ہو کے پڑھو تاں بھی پڑھ جانا ہے، خوش ہو کے سنو تو تاں بھی پڑھ ہی جانا ہے۔ اب جنہ عمران خان دا نام لینا پاویں اللہ دا نام نہ لین، تے جنہ سبحان اللہ کہنا رب دا کھاندے انہاں دا حق بندا ہے کہنا سبحان اللہ۔ شعر سنو تے جڑا داد وچ کنجوسی کرے پھر میں توڑ دربار تک کہی آکھاں گا شاید میں تانوں سمجھا نہیں سکیا، بندے اعلیٰ سو میری سماعتاں تو اتنا کم چلا گیا۔ دعوے خدائی دے ہوئے اے دعوے نبوت دے ہوئے، پر آج تک جڑا دعویٰ نہیں ہویا وہ سننا ہے۔ دعوے خدائی دے ہوئے دعوے نبوت دے ہوئے، پر کسی نہیں کیا میں حسین، کسی نہیں کیا میں حسین، کسی نہیں کیا میں حسین، لوگ رب بھی بنن دا دعویٰ کیتا، فرعون کیا میں رب، نمرود کیا میں رب، لگا کچھ نہیں، مسلمہ کذاب کیا میں نبی، رب والے مرزے کانے کیا میں نبی، لگا کچھ نہیں، پر جدو تو کربلا بنی کوٹ ملدی والے آج تک کسی نے حسین ورگا ہون دا دعویٰ نہیں کیتا، کیوں؟ جڑا حسین ورگا ہون دا دعویٰ کرے انہوں 72 دینے۔ مولوی جی نبی ورگے بن دیو، لگا جو کچھ نہیں، ایتھے دینا پہلے 6 مہینے دا، پھر 18 دا دے، پھر 22 دا دے، پھر 80 سالاں دا دے، پھر جوان 33 سالے دا بازو کٹا، پھر تینوں مننا تو حسین ورگا ہے، حسین ورگا بندا کوئی نہیں، نانے ورگے بھج بھج کے بن دے ہو، او بھائی نے 2-3 ورگا بن۔ یہ عجیب سسٹم ہے، عجیب سینس ہے، نانے ورگے بھج بھج کے دوتا ورگا کوئی بھی نہیں، پہلے دوتے ورگے تو بنو، نواسے ورگے بن نہیں سکتے تو نانے ورگے کتوں بن دیو بھائی؟ اگر گل سنو، اگر حسین ورگا بننا ہے نا تو بابا علی ورگا دینا پینا ہے۔ اور جڑے باہر بیٹھے ہو جے حسین ورگا بننا ہے نا تو اما زہرا ورگی دینی پینی ہے، پر نہیں روئے کائنات آنا ہی کوئی نہیں، آنا ہی کوئی نہیں، اس لیے بن کوئی نہیں سکتا۔ حسین تیری عظمت نو سلام۔ دعوے خدائی دے ہوئے اے دعوے نبوت دے ہوئے، پر کسی نہیں کیا میں حسین، کسی نہیں کیا میں حسین، کسی نہیں کیا میں حسین، اے رد بازار دلا للا مدنی مدینے والیا، کوئی سونا نہیں تیرے نال۔ اللہ تعالیٰ نے قرآن حکیم میں ارشاد فرمایا، وعدے دے مطابق 2 شعر مکمل، اللہ نے قرآن وچ فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى۔ تو بڑے علماء کو سنی ہوئے گی اشارہ، لیکن میرا اپنا انداز، میرا اپنا سٹائل، میرا اپنا طریقہ کار سنو ذرا۔ یہ دا پہلا لفظ ہے کل، کی ہے جیڑا سننی ہے وہ بولے، یہ پہلا لفظ کل۔ ایک قرآن بڑی جگہ تے استعمال ہویا ہے، بہت جگہ تے، معروف صورت قل هو اللہ احد، وہ بھی پہلا یہی ہے، قل اعوذ برب الناس چ بھی یہی ہے، قل اعوذ برب الفلق چ بھی ہے، قل یا ایھا الکافرون چ بھی یہی ہے، یہ بڑا مشہور ہے۔
لیکن اینڈ تک جڑے بندے بیٹھے ہو کچھ لین لئی آئے ہو اے میرا ایک پھول ہے انہوں چوڑی چ پا کے لے جاؤ ساری زندگی کام آئے گا. ایک قرآن جتھے بھی آیا ہے نا لفظ کل یہ ہے لفظ وسیلہ. ایک یہ سارے بولو کیے جے دے بولن لگیا دند ڈگ پیندے نو چپ رہے جڑا چنگا بول سکدا بولے کی یہ لفظ تانوں گلاں سمجھانیاں سنیاں دی بیڑی تو ملا تاد دے لیندا گلاں نہیں سمجھدے. یہ ہے لفظ وسیلہ جنوں وسیلہ نہیں نا چنگا لگدا انہوں چاہیے بھی قرآن جتھے بھی کل آیا نا انہوں کٹ چھڈے. سبحان اللہ شیر ضرور اللہ سبحان اللہ بولنی ہے. فرنٹ سیٹ تے نہیں بہنا نہیں تو اٹھ کے اتھے ہو جائے جڑا بندہ نہیں بول سکتا اتھے چلا جائے میں بولنا ہے تو بلاونا ہے. میرا اپنا طریقہ کار ہے قبلہ میں اسے دے مطابق ہی تقریر کرنی ہوندی. کل یہ جو لفظ وسیلہ سنو کئیاں دا معنی کیتا تو کہہ دے کی معنی تو کہہ دے سان نہیں چنگا لگدا. محب دا محبوب نال کلام ہے تو کہہ دے اے نہیں بندا. میرا امام بولیا بریلی دا لاڑا انہاں کہا کل محب دا محبوب نال کلام دا معنی بنے گا محبوب آپ فرما دیجیے. ہائے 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 تکبیر ہائے رسالت ہائے تحقیق ایماندار دی گل کر دل تے ہاتھ رکھ اندر ال پوچھ جے ضمیر زندہ تے پوچھ اے محبوبہ نال کلام کریے تے انج رکھے کری دین. کیا بات ہے سر زندہ باد زندہ باد. فیصل صاحب تہاڈا محبوب ہے پیر تہاڈا پیر محبوب ہوندا ہے مرید محب ہوندا ہے. ایویں مرید نہیں مردا پیر تے یہ عاشقی مشوقی ہوندی ہے تد مردا ہے جو کہی جاندا کرنا پیندا ہے. مشوق جو ہویا تو انہوں خوش رکھنا پیندا ہے. تساں کہدا پیر اپنے نو آکھیا گل کرو پیر بول پیر نہ کہو بھی نہ تے خلیفہ پچھو کھولو تا کان تے مارے گا تواڈے بے حیاوا تینوں محبوبہ نال گل کرن دا ول نہیں آوندا. کیا بات کیا بات ادب نال بول حیا چ رہ کے بول محبوب ہے تے تسی میرے سمیت تسی کی آندے پیر نو حضور کو کلام ہی فرماؤ. قبلہ و کعبہ سرکار کو گل پوچھنی ہے اگر اجازت ہوئے تو پوچھ لواں تسی انج نخرے اٹھاندے ہو محبوب دے. ہائے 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 ہن مینوں کہنا پینا ہے ایتھے پتہ لگنا پکا سنی کیڑا بیٹھا ہے. تو 15ویں صدی چ اپنے محبوب دا انج حیا کر کے بولیں تے او میرا رب تے او میرا خالق تے او میرا معبود حقیقی جن نے ساری کائنات مدینے والے محبوب دی محبت وچ بنائی ہے. جدوں او اپنے محبوب نال کلام کرے تے ایڈا رکھا تو کہہ دے واہ جی واہ جی واہ. نہیں نہیں یہ جو لفظ وسیلہ گل انہیں کرنی ہے انہاں نال جی تے ڈائریکٹ نہیں کردا. کیا بات ان اللہ علی کل شیء قدیر دے تحت وہ چاہے تے ایدے نال بھی گل کرے ایدے نال بھی ایدے نال بھی ایدے نال کلے کلے روح کائنات تے وسن والے بشر نال میرا رب کلام کر سکدا ہے. یہ دی قدرت ہے پر کردا نہیں. جی کیا بات زندہ باد جی زندہ باد. کر سکدا ہے کردا نہیں. جی یہ نہیں بھی وہ دی قدرت نہیں ہے قدرت. وہ دی قدرت کا انکار کرو گے کافر ہو جاؤ گے. وہ دی قدرت ہے چاہے کر سکتا ہے پر وہ کہندا میں نہیں کردا. مولا کیوں فرمایا میں ایڈا ڈاڈا تواڈے نال کراں. کیا بات تے مولا پھر سارا کچھ دینا تے سانو ہی نہ. فرمایا تواڈے تے اپنے وچ ایک ذات رکھنا. سنیا کیدا لے سنیا کیدا لے اپنے تے تواڈے وچ ایک ذات رکھنا. او ذات نو نہ دینا نبی دا او ذات نو نہ دینا رسول دا. میں رب ہو کے رسول نال کرنا رسول تواڈے نال کردا ہے. رب ہو کے نبی نال کرنا نبی تواڈے نال کردا ہے. گل سنو او رب ہو کے او رسول ہو کے جدوں تواڈے نال گلاں کرے رب دیاں رب گلاں تواڈے نال کرے تے کرے رسول دے وسیلے نال. کوٹ بندیا نہیں ہو تسی رب نال گل کرنی ہوے نا تے ڈائریکٹ نہ ہویا کرو نبی دے وسیلے نال کریا کرو.
बहुत शुक्रिया बुजुर्गो, अल्लाह तुहाडे चिट्टी दाढ़ी दा हया करके मालक साडे भी गुनाह माफ करे ते ना सुनिया सारे दा रहमत करे। सोहना सुनिया जे, सोहनी अकीदे दी गल सुनी जे, और रब हो के साडे नाल डायरेक्ट नहीं होंदा। मैं चैलेंज करके जा रहा को मां दा लाल तोड़े ते मैं जिम्मेदार हाँ। याद रखियो आखिरी साह तक मैं जिम्मेदार अपनी गल दा, आखिरी साह तक। कोई मां दा लाल मैनू साबित करे, रब कुरान च आखे और बगैर वसीले तो मेरे लाया करो, कोई मां दा लाल किसे एक आयत दा मफहूम मैनू बयान करे। इबारतन नस, इशारतन नस या इब्तिदा नस भी साबित करे, जाओ नहीं तो मैं साबित करना। सुन रब फरमांदा वब्तगू इलैहिल वसीला, और मेरे बंदे हो जे मेरे अल आउणा जे तो वसीला लभ के आयो। हाय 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 भाई गल्ला नहीं, रोटी खाने वाले चले गए, तकरीर सुनो, जिन्हें जाना उठ के टुर जाओ, जिन्हें बहना है बह जाओ। अगे आओ जी मौलवी साहब, तू पुत्र पीछे चल, तेरा काम नहीं, तू पीछे चल, पुत पीछे हो जा, पीछे हो जा, पुत पीछे हो जा, तू छोटा बच्चा पीछे हो जा। ये तकरीर मैं बुजुर्गों को सुनाउणी। रब साडे नाल डायरेक्ट नहीं हुंदा, वो नबी दे वसीले नाल हुंदा है। एक गल होर करा, जे पचा जाओ तो उम्मीद है तुहाडे चंगे लंगर खांदे हो गौस पाक दा, पचा जाओगे उम्मीद है इंशाअल्लाह। गल सुन लो, अज जेडे मौलवी पिंडों पिंड फिरदे ना दीन की बातें करेंगे, हम तो नमाज की बात करते हैं, हम तो और कोई बात ही नहीं करते। उन्होंने आख भी तेरी नमाज की बात सानू कबूल है, साड़ी वसीले वाली बात तू कबूल कर। जिंदाबाद जिंदाबाद, क्या बात भाई। मैनू एक गल की समझ नहीं आती, जेड़ी नमाज की गल करते हो, ये नमाज ते अल्लाह ने दिती भी मुस्तफा दे वसीले नाल। जेड़ी नमाज देंदे फिरदे हो तो नबी ते थ्रू अल्लाह ने सानू दिती, जिहदे थ्रू उन्हें सानू दिती है उन्होंने कढ़ लेंदे हो विचों ते आंदे नमाज। कमाल नहीं? ये है लफ्ज़ वसीला कुल, ये कुरान जिथे भी आवे लफ्ज़ वसीला। यदि शरह करा 3 घंटे चाहिए, अगे टुरन लगा। लास अलुकुम अलैहि अजरन, सहाबा किराम माल लैके मुस्तफा दी बारगाह चाहे, आका कबूल फरमा लो, नबी नहीं बोले। अल्लाह फरमाया सोने इन्हां कोलों कोई अजर नहीं लेना ते ना ही कोई उन्होंने सवाल करना है। बस अल्लाह ने साफ साफ सरकार नूं मना फरमाता, इन्हां कोल सवाल कोई नहीं करना। इसकी वजह की है? अल्लाह ने क्यों किया? ला असअलुकुम अलैहि अजरन, नहीं मंगना, नहीं मंगना। सोने जेड़ा इन्होंने कलमा पढ़ाया ही ना, यदी उजरत नहीं मंगनी। मेरे ते कोई मौलवी फतवा लावे तो करोड़ वारी ला दे भाई, सा गल जे सीधी सीधी है। मेरा भरा मोहसन बैठा है, मैं सच्ची गल करन लगा। ये लफ्ज़ जेड़े ने ना, इन्हां दे विचों इशारतन ये गल निकली भाई दीन दी तबलीग ते पैसे नहीं मंगने चाहिए। क्या बात, क्या बात, वाह जी वाह जी वाह, जिंदा। ला असअलुकुम अलैहि अजरन, नबी पाक ने की किया? साहबा नूं कलिमा पढ़ाया सी ना जी, कुरान पढ़ाया सी ना, सोने ने दीन पढ़ाया ना साहबा नूं। ते अज जो माल लैके धर्मा ना ना ना, ये अजर नहीं हो लेना दीन दे मामले च ना, नहीं। भावें मैं आवां, भावें ज़ैद आवे, भावें बकर आवे, ये सानू भी दीन दी तबलीग ते पैसे नहीं मंगने चाहिए। अद्धे पहले अकाउंट च करा दो, अद्धे रोटी खान लग्या जेब च पाओ, फिर तुहानू दीन सुनावांगे। ये को खेड शेड बना लईए असां, ये दीन ना तल्लक वास्ता कोई नहीं ना, जेब च पा लो गल, सच्ची बात है। लेकिन ये जे मौलवियां दा कसूर है तो कुछ तुहाडा भी है। जे तुसी आए दी चंगी सेवा नहीं करोगे बगैर मंगियों तो उन्हें अगली बारी मंगना ही है ना। बगैर मंगियों जेड़ा आवे ओदी खिदमत उन्नी करो भी उन्होंने मंगण दी लोड़ ही ना पवे। ताड़ी बजदी है दोवां नाल, एक नाल नहीं। वो मांग के गलत करदा है, जे तुसी ना दियो थोड़े दियो तो तुसी भी गलत करदे हो। ओदे अखराजात वेखो, वो भी दीन दी तबलीग लई टुरिया दियो, लेकिन फिक्सिंग वाला काम नहीं चलना चाहिए। ये दीन मना करदा पैसा नहीं। अच्छा वो जायज़ तो खैर कर ही लिया असा मौलवियाँ, असा जायज़ कर लिया भी असी तुहाडे कोल दीन दी तबलीग दे नहीं मंगते, असी वक्त दे मंगने जो टाइम देना ना तुहानू 2 घंटे ये मंगने।
मैं मौलवी साहब ने कहा, मैं यार बंदे वाला काम करो ना पैसे मंगो। उन्होंने कहा तू थले रह गया ना, नहीं ना पैसे मंगे, असी मंगने साडी डिमांड भी उच्ची है। मैं यार अल्लाह तुहानू नसीब करे, मैनू मेरे बाहू ने कमी छड्डी कोई नहीं, अल्लाह की कसम मैनू कोई कमी नहीं छड्डी मेरे बाहू ने। लेकिन अल्लाह मंगण की भी तौफीक ना देवे, जो फिक्सिंग करने की अल्लाह तौफीक ना देवे। कहंदा असीं ते टाइम दे मंगने आ। मैं क्या कसूर है सुनिया दा, तुहाडे कोलों टाइम लैण, टाइम दे पैसे देण, ते जदों पहुँच जाओ ना तकरीर ना सुनो, तुहानू फड़ाउण कई टाइम दे देने ना पैसे। मौलवी 2 घंटे दिते 40,000 मंगे टाइम दे, तकरीर दे नहीं। तुहानू कई फड़ाउण, चलो भी साडे बन्ने सीधे करो। अगले दिन पता लग जाएगा मौलवी साहब भी टाइम दे देना कि तकरीर दे लेना। अच्छा, नबी पाक कोल साहबा माल लैके आए, सुनने नहीं कबूलिया। अब समझने वाली बात है, सरकार ने कबूल क्यों नहीं किया, अल्लाह ने क्यों रोकया? सोनिया इन्हां कोलों ना अजर मंगी। ओए पुत्र और लाल शर्ट वालिया बंदा बन गया पुत, अल्लाह ने क्यों रोकया? सोनिया साहबा कोलों माल नहीं मंगना, इसलिए कि नबी मंगण वाला बन के नहीं आउंदा। हाय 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 हाय, नबी मंगण वाला नहीं हुंदा, नबी देण वाला हुंदा। जे नबी भी उम्मत कोलों मंगे ते उम्मत भी उम्मत कोलों मंगे, तो नबी ते उम्मत च फर्क की है भाई? नबी रब दे खजानियां दा मुख्तार हुंदा है, उम्मत कोलों नहीं मंगदा, और रब कोलों मंगदा है। उम्मत ओदे कोलों मंगदी, वो झोलियां भरदा है। इसलिए मेरे इमाम ने कहा ना, कौन देता है देने को मुँह चाहिए, देने वाला है सच्चा हमारा नबी। सोने नूं कहा ला सालुकुम अलैहि अजरन, हाँ इल्लल मवद्दत फिल कुरबा। गल नूं वड़दी पई जे करबलाल नूं। सोने इन्हां नूं कह दे और कोई अजर तुहाडे कोलों मैं नहीं मंगना, एक मेरे करीबियां नाल मवद्दत करनी है। की करनी है? सारे बोलो, ना शिया दी गल, ना सुन्नी दी गल, ना देवबंदी दी गल, ना भाबी दी गल, कुरान दी गल, रब दा आर्डर, मुस्तफा दी जुबान। सिर तो लैके पैरों दे नौवां तक, अंदरों बाहरों पक्का पीड़ा सुन्नियां। गल सच्ची करन लगा, गल ज़हन च रखियो। रब आख्या सोने इन्हां नूं कह दे इल्लल मवद्दत फिल कुरबा, मेरे करीबियां नाल मवद्दत। कुछ मौलवियां ने मवद्दत दा माना लिया मोहब्बत। बिला शक्को शुबा मवद्दत मुहब्बत दे मानी च पाई जाती है, पर उंज नहीं जिवें मौलवियां पाई है, नहीं। अगर हुंदी ना सिंपल मुहब्बत मुराद, ते इत्थे हुंदा इल्लल हुब्ब फिल कुरबा, करीबियां नाल हुब रखनी है, मोहब्बत करनी। इत्थे आ मवद्दा, इहदे ते मोहब्बत च फर्क है। तो बहुत चंगी तरह समझ, मैं हुणे देनी ग मिसाल ते तुसीं समझ जाना। एक चीज़ है उहदे नाल दोवां दा तल्लक है, एक नूं मुहब्बत, एक नूं मवद्दत है। ए दरिया वगदा ना, सिर ते दरिया दे बैठे हैं, इस पानी नाल 2 चीज़ां दी निस्बत है, एक मेंढक, एक मछली। मेंढक नूं पानी नाल मुहब्बत है, मवद्दत नहीं। मछली नूं पानी नाल मवद्दत है, मुहब्बत नहीं। हुण वंड करा मुहब्बत ते मवद्दत दी। डड्डू पानी चों निकलदा मेंढक ते बाहर जंप मारदा फिरदा, मरदा नहीं, क्योंकि उन्होंने मुहब्बत है। मछली पानी चों निकलती है ना ते जिंदा नहीं रहिंदी, ओदे साहां दी डोर टुटदी है। ये जे मवद्दत, अल्लाह फरमाया इल्लल मवद्दत फिल कुरबा, इन्हां करीबियां नाल करनी है मवद्दत। मतलब की इन्हां दे प्यार तो दामन होया खाली ते साथ चलदे भी रहन। तुसी मुर्दा जे ते जे इन्हां नाल होवे प्यार, इन्हां दी याद तो बगैर तुहाडा लम्हा ना गुजरे, तो मौला फिर फरमाया मर भी जाओगे तो मरन नहीं दियागा। वाह जी वाह, वाह जी वाह, क्या बात, जिंदाबाद जिंदाबाद जिंदाबाद। सदके सदके पाकां दे जिक्र बैठियो, बड़ी मेहरबानी यार, रब खुश होवे।
جہاں سلطان باہو نے ترجمہ کیتا ہے واہ نصیب تینا دا باہو قبر جنہ دی جیوے اللہ اکبر کبیر. او بھائی ہری ٹوپی والے آ تیری مہربانی یار تقریر میں پیا کرنا کوئی نہ ادھا گھنٹہ مینوں سن لے تیری مہربانی پترا نہیں تے اٹھ کے باہر چلا جا جی انجوائے کرنا تے پاکاں دا ذکر نو ادب نال سننا چاہیے اسی سنی ادب والے لوگ ہاں. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری. میرے عزیزوں میرے دوستوں میرے بزرگوں پتہ ہے چلیا انہاں نال پیار کرنا انتہا تک کہ اللہ دا حکم رسول دا حکم کون ہے مودت والے اور علی میرے نبی فرمایا پہلی ذات فاطمہ دی دوسری ذات علی دی تیسری حسن دی تے چوتھی حسین دی انہاں نال مودت دا تقاضا ہے. لیکن یہ بھی کل رفاقت قادری دے سن لینا نبی دے کل صحابہ 1,24,000 یا 1,48,000 یا جتنے بھی نے کم و بیش انہاں سارے نال حکم محبت ہے انہاں نال محبت کرنی ہے پر انہاں سارے دے وچوں دو ایسے نے جنہاں دی محبت امت تے واجب کر دتی گئی انہاں چوں ایک نام ابو بکر ہے دوسرا عمر فاروق ہے. کیا بات ہے صاحب انہاں دونوں دی محبت امت تے واجب ہے جی یہ تو بغیر گزارا نہیں. جی آ جڑے چار گنوائے انہاں دی مودت دا حکم ہائے ہائے مودت اور نبی پاک نے تقاضا کی کیتا سنو جنہاں نے کہ حدیثاں سنیاں نے تازیاں کر لو انہاں چ ایک حدیث ایسی پڑھن گا گارنٹی نال جڑی تسی کسے مولوی تے ذاکر کولوں نہیں سنی ہوئے گی او اج فقیر دے کے جائے گا سنی ہوگی تے تازہ کر لو. تیرے میرے نبی فرمایا الا و مماتا الا حب آل محمد ممات شہیدہ فرمایا جڑا میری آل نال پیار کرنے مرے گا وہ شہید مرے گا. مارتے ہو بھی جانے کوڑ ملدے آلے ہو پر مزہ اس موت یار ادھرو دل دے اندر انہاں پاکاں دی محبت ہو دے ادھرو مرے تے تینوں درجہ شہادت دا درجہ فرمایا الا بمماتا الا حب آل محمد ممات مغفورا. فرمایا ہر بندہ مرے گا قیامت والے دیاڑے ہر نو حساب دینا پے گا جڑا میری آل نال پیار کر کے مرے گا او بخشیا مرے. پھر فرمایا الا و ممات الا حب آل محمد ممات فقد مستكمل الایمان. فرمایا جڑا میری آل نال پیار کر کے مرے گا مکمل ایمان لے کے جائے گا. ہن آخری حدیث پڑھن لگا جڑا تے نہ بولیا او دی اپنی مرضی ہوئی او دے اندر ڈیفیکٹ ہوئے گا جڑا اینا حدیثاں نوں مندا ہے او تے یہ بھی پڑھدا پیا تیرے میرے نبی فرمایا الا و ممات الا حب آل محمد ممات اہل سنت و جماعت. فرمایا جڑا میری آل نال پیار کر کے مریا او سنی ہو کے مریا. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری. جتھے اے حدیثاں نے او دے وچ اے بھی حدیث ہے پتہ لگا سنیاں دی نشانی ہے او اس طرح دے لوگ ہائے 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 او انہاں نال پیار کرنے والے. فرمایا جڑا انہاں نال پیار کر کے مریا او دے دل وچ پیار ہوئے فرمایا اہل سنت ہو کے مریا. پتہ لگا اہل سنت دے اے نے اہل سنت انہاں دے اللہ اکبر. آؤ قبلہ مان چلیے ذرا ان ہستیاں تے جڑی سارے تو چھوٹی ہستی دا نام حسین. میرا پیر حسین تیرا پیر حسین تمام سلاسل دا روحانی پیشوا حسین. قبلہ تنوں میں دسوں اگر نبی نو راضی کر نہیں حسین نو راضی کر. ہاں راضی کر راضی کر راضی کر راضی کر. اج چلے کو اور گل کریں یار تھانوں فقہ دے چار امام نے نواز قادری صاحب فقہ دے چار امام امام اعظم ابو حنیفہ مالکی حنبلی شافعی چار
انہاں چاراں نوں جڑی علم دی خیرات ملی ہے نا اس بوئے دا نام امام جعفر صادق واہ جی واہ جڑا اس امام دا نہیں نہ منن والا میری اودے نال گل ہوندی کوئی نہیں جے ویسے سبحان اللہ بندی روحانیت دے 4 سلسلے نے جی قادری نقشبندی چشتی صابری سہروردی اے چاراں نوں جتھوں فیض ملیا اس بوئے دا نام امام جعفر صادق سبحان اللہ واہ جی علم والی خیرات بھی اتھوں جی تے روحانیت والی خیرات بھی اسے بوئے تو جی ہائے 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 اسے بوئے تو چشمہ علم بھی نکلیا اللہ قبلہ پوری توجہ کرے میری ساری تقریر ایک پاسے تے جملے ایک پاسے جے اگلے سال تک تانوں یاد رہن تے میرے واسطے دعا کردے رہنا علم دے چشمے نکلے تے جعفر صادق دے بوئے تو روحانیت دے 4 چشمے نکلے تے جعفر صادق دے بوئے تو تے جعفر صادق دا چشمہ نکلیا تے ایک پاسے او چشمہ انج ہو کے علی دے گھر وردا ہے انج ہو کے ابو بکر دے ویڑے وردا ہے واہ جی واہ زندہ باد زندہ باد کیا بات کیا بات آہا اے جعفر صادق پاک جڑے دنیا تے آئے نا ادھروں علی دا پوتا ہے جی ادھروں ابو بکر دی پوتی ہے ویڑا ابو بکر دے واہ واہ زین العابدین رشتہ پوچھدا پیا امام باقر دا باقر پاک دا نکاح ام فروا نال جس نے ام فروا تے امام باقر ملے تے انہاں دے وچوں جنم لینا دی ہستی دا نام ہے جعفر صادق اس لیے میرے پیر امام جعفر صادق نے فرمایا ولدنی ابو بکر مرتين مینوں ابو بکر نے 2 باری جنم دیتا ہے غور کرنے والی بات ہے تجھے ابو بکر پیارا نہ لگے تے تیری مرضی ہے کربلا دے اندر بچ جان والا میرا پیر جی میرا امام سجاد او ویکھ دے بے ہن میں اپنے پتر دا رشتہ کہ کتھوں پوچھاں تے نگاہ انتخاب ابو بکر دی پوتی تے پیندی واہ جی واہ جی واہ کیا بات کیا بات 15ویں صدی جو تم اپنے تھی پتر دا کرنا ہوئے تے رشتے ویکھ کے چون کے تے پون کے جی ہیں ادا نانا ویکھو ادا دادا ویکھو کون ہے کون نہیں جی پھر کرنا ہے تے جدوں حسین دے پتر نے کرنا سی انہیں نہیں سی ویکھنا بھی اگا پیچھا کیڑا میں پتر تے نہیں نہ مانگ دینا واہ جی اپنے بختاں تے ناز کریا کرو سنیو اسی اس امام جعفر صادق دے نوکر ہاں جہدا ایک پاسوں فیض علی اللہ میں دوجے پاسوں فیض ابو بکر صدیق اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ رشتہ داریاں پڑھا 3 گھنٹے لگ جانے انہاں دیاں جی اور کدی کدی نہ کسی عالم دین سد کے صرف رشتہ داریاں سنیو جی یا کدی مینوں سدیو صرف رشتہ داریاں پڑھا اس گھر دیاں رشتہ داریاں صحابہ نال کنیاں نے تانوں سر لگے واہ جی واہ سانو تو صرف لڑا کے دور کرتا نا جی لڑا کے جی جی کدی لڑائی والے کھاتے چ نہیں جانا اپنے عقیدے تے ناز کریا کرو رب نے کڈا سونا دیتا سبحان اللہ بولیا اللہ اکبر کبیرہ اگر رسول اللہ نو راضی کرنا ہے حسین نو راضی کر جنہاں نو حسین بھی نہیں چنگا لگدا وہ بھی سوچو کدھر جانا جے میں اگلے دن ایک کلپ سنیا کہ مولوی یزید دی حمایت کری جاوے اور یزید کا کوئی قصور نہیں میں اس مولوی نو کمنٹ کیتا میں کہ یار تو ہے میرے تو بڑا دور تیرے نال میری لڑائی بھی نہیں بنتی دور بڑا ہے پر میں کی کراں میں انج کرنا میں تینوں کہہ سکنا بھی قرآن سر تے تو رکھ ایک قرآن میرے سر تے رکھ تو قرآن سر تے رکھ کے کہہ بھئی یا اللہ آ قرآن دا واسطہ ہی قیامت والے دیہڑے جتھے یزید نو رکھے نا اوتھے مینوں رکھی تے میں قرآن سر تے رکھ کے نا یا اللہ جتھے حسین نو رکھنا ہی اوتھے مینوں رکھی زندہ کیا بات دلیلاں تے بہت دور دی گل ہے نا جی جی یہ ہمت ہے تے انی گل نہیں کر رہا جی رکھ سر تے قرآن
لڑائی دلیل فلانا ٹمکانا نو سائڈ تے رکھ اینا گل کرنا بھئی یا اللہ یزید جتھے ہے مینوں تے میں کہنا یا اللہ جتھے حسین رکھنا ہی اینا سارے نے اتھے رکھی کتھے ہونا حسین دسیے ذرا اے پاگ والا تو بولی ذرا سبحان اللہ بولی بولی سبحان اللہ بولی تیرے میرے نبی دا یار حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ کہنے میں وہاں دینا کہ میں سرکار دے پیچھے نماز نہ پڑھی ایک دن میری ماں بوڑھی میں ماں دی خدمت کرتا رہے کہنے کی جا سوڑ دے پیچھے نماز پڑھ نارے سوڑے نو کمی ساری بخش جنی دعا کرے میں گیا سرکار دے پیچھے نماز مغرب دا پھر بیٹھا رہا توجہ نہیں ٹھیک چلاؤں دیا بیٹھا رہا سوڑا گلن کرتا رہا عشاء پڑھی سوڑا اٹھ کے گھر میں ڈر پیا میں نبی پاک دے پیچھے سرکار دا چہرہ کے میں سرکار دے پیچھے ایک قدم سرکار نے فرمایا انت حذیفہ میں کہا جی یا رسول اللہ سرکار نے چہرہ موڑن تو بغیر مطلب پوچھن تو بغیر گل پوچھن تو بغیر سرکار نے فرمایا جا حذیفہ اللہ تیری بھی بخشش فرمائے تیری ماں کی بھی بخشش فرمائے نعرہ تکبیر نعرہ رسالت آندے نبی نو غیب کوئی نہیں حذیفہ کہندے نے میں دسیا ہی نہیں سونے آیا کدے کمی نہیں سونے نے انج اگے جانے میں پیچھے پیچھوں ٹردے ہی پچھان لیا حذیفہ جی سونے یا اللہ تیری بھی بخشش تیری ماں دی بھی بخشش یہ دا مطلب ہے سونا دلاں دیاں جاندا دلاں دیاں تے اے سونے کدے نال گلاں ہو رہیاں سی پر میں فرشتہ سی آسمانہ دا اللہ کو اجازت لے گیا یا اللہ جی میں نے اجازت دے میں تیرے یار نو سلام کر کے آواں اللہ اجازت دی آیا میں نے سلام کر گیا تے نالے میں نے خوشخبری دے گیا سونیا اللہ فرماندا ان الحسن والحسین سیدا شباب اہل الجنہ اللہ نے تیرے پتراں دی جوڑی نو جنتی جواناں دا سردار بنا چھڑیا لو جی گل محسن صاحب گئی موک اس حدیث دی روح نال جیڑی جنت بنائی ہے نا رب نے او دا سردار میرا پیر حسین ہے ہن تسی سوچو بھی یزید کتھے جانا ہے کیا بات میں خود زمیندار ہاں جی ساڈی گوانڈ پی جائے نا لڑائی کسے نال تو انہوں آکھے دا تیری جرت نہیں ساڈے بننے تے پیر بھی رکھے جی کیا بات ایتھے میری واٹ آئی ادھر تے تیرا پیر نہ آوے پیر میں لا چھڈاں گا ادھر چل اپنی پیلی چور میرے رقبے تو پیر نہیں رکھ سکتا کیوں تیری میری دشمنی تے جیڑا سجن ہوئے نا او دا رقبہ اپنے تو اگاں بھی ہوئے تو کہوے نا میں گنیاں دی ٹرالی لدی ہے تو یار میں ایتھوں کڈنی کہ یار چل کوئی نہیں کڈ لا یار خیر ہے فصل گڈی بھی ہوئے تو کہیدا کوئی نہیں کڈ لے کیوں او پیار ہے اودے نال یارانہ ہے اودے نال او پورا نقصان بھی ہو جائے تو کوئی فرق نہیں انہوں ڈکیا نہیں جاندہ تو دشمن نو بڑھن نہیں دیتا جاندہ کول مندے والے گل مک گئی جنت دا سردار ہے میرا پیر حسین تے یزید نال تے میرے پیر کی بندی کوئی نہیں ہن تو سوچ حسین کتھے یزید کتھے زندہ باد کیا بات ہے کیا بات کیا بات کیا بات حسینیت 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 نعرہ حیدری آہا ہن جڑے یزید نو پسند کردے ہو تانوں یزید دی جگہ مبارک جڑے حسین دے نو کرو تانوں حسین دی جگہ مبارک اس لیے رفاقت علی قادری کہندے حسین تیرا جواب کوئی نہیں حسین تیرا جواب کوئی نہیں حسین تیرا جواب لب کھول حسین تیرا جواب کوئی نہیں حسین تیرا جواب کوئی نہیں حسین
جیڑا تھکیا نہیں، جیڑا اکیا نہیں، جیڑا اندروں باروں خوش بیٹھا ہے۔ عید دا دن نبی دا ویڑا پیر حسین ویکھن والا سوابی کئی نو سوابی بھی نہیں چنگے لگ دے وہ بندے دے پترو اہل بیت دی ہر شان نو بیان کرنے والے سوابی ہیں ایمانداری دی گل کریو تو سوچیو تھوڑی جی گل میری او پتہ نہیں کوئی شاعر ہے پنجابی دا ایک جملہ بڑا پیارا مینوں بڑا یاد ہے انہیں آخیا سفی نال نہیں ہوندے چوراں دے مشتاق پھدیندن گل تو ساتھی نال نہیں ہوندا گلاں نوں چوراں نوں پھڑدا گلاں تو میری لڑائی ہوے محسن نواز نال اے لکھ چنگا مولوی ہوے میں کدی دی تعریف نہیں کرنی اندی ہے کہ نہیں میں نقص ہی کڈنا ہے کوئی میرے کو تعریف کرے انہوں نے چھوڑ یار ہوں تو پڑھنا ہی نہیں آتا یار ہوں تو انجے یار وہ انجے تو جی اتنا میری ہوئے یاری تو گل کسی دی ہے تو میں کہنا نہیں وہ تو ٹھیک پڑھ دی پر موسر نو سنے ہی یہ دلیل پیار دی یہ پیار دلیل ہے میں تعریفہ کروں گا میں تے خدا دی قسم ابو بکر تو لے کے تمام نبی دے یاراں تک جنوں ویکھیا نا صحابہ دی تعریف کر دیں ویکھیا تعریف ہی کر دیں ویکھیا تعریف کرنا اس بات دی دلیل ہے کہ انہوں نے دشمنی نہیں پیار ہے پیار ہے صحابی کہندا میں گیا نبی پاک بیٹھے پیر حسین بھی بیٹھے حسین پاک کر جی نانا جی عید دا دن لوگاں کو سواریاں نے میری سواری کوئی نہیں نبی فرماتے ہیں پتر کوئی نہیں تیری سواری میں بڑھ جانا نبی نے گوٹے تھلے لائے سرکار نے کوڑیاں تھلے لائیاں اینڈ حسین نو پھڑیا پھڑ کے اپنی کمر تے بٹھایا حسین بولے نانا جی سواری دی لگام میرے نبی نے دھاگا پھڑیا دنہ چ رکھیا پیچھے حسین نو پھڑایا نبی چل پے حسین اتے بیٹھے اگر حسین سجیوں دھاگا کھچ دے نبی سجے مڑ دے اگر کھبیوں دھاگا کھچ دے نبی کھبے مڑ دے یار حسین کو راضی پہ کر دین اینی گل لکھ کے میرے لاہور والے دادا صاحب تھلے گل لکھ دین کہتے ہیں سن لو اتے نبی دے نانا تھلے نبی دی کمر اتے حسین نانے دے توجہ کریو نانا ٹوٹا پیا حسین دی بیٹھے مرضی بن دی نانا سجے مڑ جائے نانا مڑ گیا حسین دی مرضی بنی نانا کھبے مڑ جائے نانا کھبے مڑ گیا میرے دادا کہنے نے پتہ اے چلیا جیڑی مرضی حسین دیئے اوہی مرضی مصطفیٰ دیئے ساری کائنات اللہ نو راضی کرے اللہ مدینے والے نو راضی کرے مدینے والا حسین نو راضی کرے واہ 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 ہن میں کربلا جاندا پیا او ٹائم دیکھ لو کسے نہیں لینا 15-20 منٹ گل سننی توجہ نال چلو کربلا چلیے حکم سی مودت دا لیکن نبی دے جان تو بعد او کوفی جنہاں نے مولا علی نال وفا نہیں کیتی میری گلاں نوں یاد رکھیو ساری زندگی کم آن گیاں علی دے محب بننے والے علی نال پیار دیاں پینگاں پاؤن والے علی دے گروہ جو کھوان والے بے وفائی علی نال کر گئے اور دے تو بعد بے وفائی امام حسن نال کر گئے پھر میرے پیر حسین نو خط لکھے آقا حسین اگر تسی کوفے نہ آئے اسی قیامت والے دن اللہ دی بارگاہ دے اندر عرض کریں گے یا اللہ یزید وقت حاکم نہیں سی
باقاعدہ امام حسین اسی خط لکھ دے رہے لیکن حسین بن علی نہ آئے اسی تے مجبوراً یزید کی بیعت کی تھی میرے امام نے خط لکھے خط سننے تو بعد پڑھنے تو بعد فرمایا ٹھیک ہے جانے امام مسلم نو بھیجیا انہاں خط لکھے حضور 40,000 گورگی نے میرے حق بیعت کر لیا جو میرے پیر نے تیاری کی تھی لوگ آندے نے صحابہ نال لی گئے میں نہ پیر حسین لڑن دے گئے ہی نہیں یہ جو صحابہ پہ بھونکتے ہو نا اس طرح کے نام لے کر اگر پیر حسین مکیوں ٹریا ہوندا نا لڑن واسطے جی تے صحابہ نہ جاندے پھر تہاڈا اعتراض بندا سی جی کہ علی کا بیٹا لڑنے گیا تو صحابی کوئی ساتھ نہیں نکلا یہی میں اعتراض کر کے جاتا ہوں مجھے یہ بتاؤ علی کا بیٹا جس کا نام محمد ہے بن حنفیہ جسے کہتے ہیں وہ ساتھ کیوں نہیں گیا لا علی دے خون تے اعتراض صحابہ پہ اعتراض لگاتے ہو نا اس پہ بھی اعتراض لگاؤ جی عبداللہ بن جعفر تیار سیدہ زینب دا شوہر وہ نال کیوں نہیں گیا روکن والے ہیں چل جی نہ جاؤ نبی دے شہزادے نہ جا وہ بے وفا لوگ نے بے وفائی کرنے کے مت جاؤ فرمایا تہاڈیاں محبتاں میرے نال وراء الورا میں جاننا تہاڈیاں محبتاں نو پر جانا ضرور ہے اور یہ بھی ذہن میں رکھیے گا کدی کوئی لڑن جاوے نہ جنگ کرن جاوے جو چھوٹے چھوٹے بچے تے پردہ دار بیبیاں نال لے کے جنگ تے نہیں جاندا جنگ تے نہیں جاندا نہ یہ تو قصیدے پڑھنے والے بنا لینا بھی پیر نے مدینہ چھڈیا تو نہ کہ میں کربل وساؤن جاؤں گا تے فلانا کرن جاؤں گا میرا پیر تے مدینیوں نکل کے کربل نہیں گیا مدینیوں نکل کے سونا مکے گیا ہے مکے رہا ہے مکیوں پھر نکلے باہر کربلا کوفہ اگے تے کسے کہانیاں بنا لینا اپنے اپنے لوگوں کو رمان واسطے جداں دا انہاں دا مقصد ہوئے انہوں نے پورا کیتا سچائی جڑی ہوئے انہوں منیا کرو تے ہر جھوٹ دے پیچھے نہ لگیا کرو نہ توجہ کرو میرا پیر لڑن گیا ہی نہیں لڑن جاندہ تے کدی سیدہ زینب تے سکینہ نو نال نہ کھڑدا نہیں آج بھی ماڑا موٹا بندہ بھی ہوگا نا تو بھی آندا بیبیاں لڑائی پائے نا تسی نہیں گھروں نکلنا سی جانی ساڈا کام جانے بہت سوچ کے تے ہوش نال گلاں کرنیاں پیندیاں کربلا چ نہیں تو ایمان دا بیڑا گرک ہو جاندہ جو ہی بندہ مڑ جا پٹڑی تو لتھے لیکن میرے عزیزوں میرے دوستوں میرے بزرگوں کوٹ میں دے دی جامعہ مسجد کے اندر شہدائے کربلا دا ذکر سننے والے ہو چلو چلیے کربلا رفاقت علی قادری اس بیٹی نو سلام پیش کر کے کہندی ہے زمین کربلا تیرے نصیبانو سلام ہے زمین کربلا میں چلا گیا تو مہربانی ٹیک کے گل نو سننا جی اے بچے نو بٹھا دے یار ہن کوئی بچہ نہ اٹھے تقریر دے دوران 10 محرم دی خونی صبح نمودار اور صرف میرے نبی دی آل تے ہون والے ظلم نو محسوس کرو کوشش کرو کہ وہ آل دے ظلم تے دکھ دے اندر برابر دے شریک ہو گئے جڑا دکھ خوف یعنی آپ نو دیتا تاکہ قیامت والے دن کربلا دے شہیدان دی طرفداری دے اندر ساڈا بھی آیا جائے ہونی صبح نمودار ہو گئی
بڑی توجہ نال گل سمجھنا ہے میرے دوستو حضرت حر بن یزید ریاض تمیمی رضی اللہ تعالیٰ عنہ پہلا شہید جڑا کربلا تک میرے حسین کو لے کے آن والا شہید ہویا کدی ابو بکر بن علی کدی جناب عمر بن علی کدی عثمان بن علی کدی ابو بکر بن حسن اے او نے جڑے میرے علی دے لال میرے حسن پاک دے پتر جڑے کربلا دے میدان دے اندر شہید ہوئے نہ انہاں نوں سنی پڑھ دے نہ شیعہ پڑھ دے لیکن کربلا دے اندر شہید ہونے والے غازی عباس دے ویر میرے حسین دے بھائی انہاں نے ثابت کر چھڑیا ابو بکر بھی علی دا دشمن نہیں عمر بھی علی دا دشمن نہیں عثمان بھی علی دا دشمن نہیں کیوں انہاں دے نا علی نے اپنے پتراں دے نام رکھے ہوئے نے پتہ لگا کوئی نام دشمناں دا پتراں دے نام تے نہیں رکھدا سجنا دے نام رکھ لے ایک کربلا دے میدان شہید آؤ قبلہ اگے تھوڑا جا گلوں ڈولنا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے شہزادے امام حسن دا جوان سال بیٹا حسن او دا پتر قاسم کربلا دے میدان دے اندر شہید اور صبح تو لے کے جمعے دی نماز تو تھوڑا قبل تک میرا پیر حسین کدی چھوٹیاں دے لاشے کدی بڑیاں دے لاشے چک کے لے آوندا لیکن صدقے جاواں حسین تیرے جگرے تو قیامت تک پتر بھی جمے جان گے دھیاں بھی پیدا ہوندیاں رہن گیاں پر جنہیں دو جگرے والیاں ہستیاں کائنات آئیاں نے وہ جو جگرے اللہ کسے نوں نہیں دے گا ایک جگرا حسین دے دوجا جگرا زینب فاطمہ پاک دی شانی دھی دے انہاں دے دوواں جگریاں ورگا کائنات اللہ جگرا کسے نوں نہیں دینا قبلہ من کدی پتراں نوں چکیا کدی بھراواں نوں چکیا کدی عزیزاں نوں اٹھایا کدی رشتہ داراں نوں اٹھایا لیکن حسین دے قدم نہیں ڈولے کیوں حسین دا اکو نظریہ سی اکو شرط سی نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جاوے باویں ٹھوک حسین دی اج پر نانے دا زندہ اسلام رہ جائے اے میرا پیر حسین کربلا دے میدان دے اندر ایو گل کردا پیا قبلہ کدی بڑیاں دے لاشے کدی چھوٹیاں دے لاشے ادھر جس ویلے ویکھیا ویر غازی عباس تڑپدا پھرا جا کے بھائی نوں اٹھایا جس نے خیمیاں دے کول آئے میرے غازی عباس دی شہادت ہوئی ویر جوان دا لاشا رکھیا تڑپ دے بازو اٹھائے گئے لیکن حسین تیرے تو صدقے جاواں میرے حسین دے قدم نہیں ڈولے بھائی محسن نواز انہاں قدماں تو صدقے جاواں یار جڑے اکندر لاشے چکی بیٹھا ہے مگر او دے قدم نہیں ڈولے میرے حسین جے اندر خیمیاں دے اندر گئے خود میرا پیر تیاری کرن لگا لیکن میرے پیر دا جوان سال بیٹا 18 سال دی چڑھتی جوانی ہم شکل مصطفیٰ ابا جی دے اگے آن کے ہاتھ بن لے ابا جی اس پتر دی کیڑی زندگی ہے جدی اکھاں دے سامنے دا باپ دنیا تو چلا جائے ابا جی تو اگے جان تو پہلو میں اجازت منگنا میرے پیر فرمایا پتر تینوں اجازت نہیں کیوں کہ تم میرے نبی دا ہم شکل ہے جب میرے نبی دی دید نو اکھیاں ترسدیاں نے تینوں سامنے بٹھا کے تیری زیارت کر لینے ہاں نہ میں پاک دی یاد تالا ہو جاندی عرض کیتی ابو جی یس نالے نال شکل ملدی ہے اسے نالے دا واسطہ دے کے اجازت میرا منگنا فرمایا پترا میرے والوں اجازت بات جوئے گی پہلے اپنی پھوپھی اماں زینب کرو اجازت منگ جنہیں بچپن کو لے کے جوانی تک تینوں پالے ووٹ ملتے والے اللہ دی قسم کرے جاؤں ہوندے جس ویلے جوان بھتیجا اپنی پھوپھی دے خیمے چ گیا جا کے عرض کیتی پھوپھی اماں مینوں بھی اجازت دے دے میں کربلا دے میدان لے جاواں ابو سیدہ زینب فرمایا پترا نا تیرا صدقہ میں اون دتا تیرا صدقہ میں محمد اپنے پتر دتے نے تینوں اجازت کوئی نہیں عرض کیتی پھوپھی اماں جس نالے نال شکل ملدی ہے اس نالے دا واسطہ دے کے کہہ رہے ہیں مینوں اجازت دے دیو پھوپھی اماں نے دل تے پتھر رکھ کے فرمایا جا پتر تینوں بھی اجازت دے جس ویلے میرا سید پھوپھی اماں دے کمرے چوں باہر نکلیا اجے میرا پیر اپنے ویر دے کے خیمے ول جا رہے ہیں پیر سجاد دے خیمے ول نکی جی سکینہ دوڑ کے آئی بہناں نال پیار کرن والے ہو بہناں نوں بھراواں دے بڑے چاہ ہوندے نے خدا دی قسم شالا
سیدہ سکینہ جلدی جلدی آ گئی آن کے ویر دے لتاں چپڑ گئی چپڑ کے فرمایا ویرا 2 منٹ کھلو جا مینوں اپنے نال 2 گلاں کر لین دے میرے پیر تھلے بیٹھ گئے سیدہ سکینہ نوں سینے نال لایا فرمایا ویرا بول کی گل کرنی ہے میری بہن بول تے صحیح سیدہ سکینہ فرمایا ویرا میں اپنے ہتھی اسکر ڈوریا واپس نہیں آیا ویرا میں اپنے ہتھی کاظم ڈوریا واپس نہیں آیا میں اپنے سامنے چچا عباس ڈوریا میرا چچا واپس نہیں آیا میرا چچا ابو بکر بھی نہیں آیا چچا عمر بھی نہیں آیا میں تے دل نوں تسلی دے بیٹھی پر ویرا جب تو جائے گا تو بھی واپس نہیں آنا پر مینوں اینی گل دس جا جیڑی مدینے والی سغرا والا وعدہ کر سیداں دے دکھ دے اندر اتھرو بہان والے ہو خدا دی قسم میرے حسین دا نانا بول پائے گا سیدہ پاک نے ویر نوں جفی پائی ہوئی ہے اے تے تواڈی میری گل نہیں یار اے حسین دی دھی علی دا خون ہے سیدہ فاطمہ زہرا دا خون ہے اے میرے اپنا واقعہ میں جدوں گھروں تقریر نہیں نکلنا میری چھوٹی بچی گھر ہوے دوڑ کے آ جاندی آن کے کہندی ابو جی گھر کدوں آنا جے راتی آؤ گے کہ نہیں لیکن واہ کر بنا بڑی سکینہ تیرے تو صدقے جاواں گا تیرا ویر آئے گا تیرا باپ حسین آئے گا ویرا دستا صحیح وہ جڑی سغرا مدینے رہ گئی انہوں میں کی جواب دیا گی میرے پیر نے منہ متھا چومیا علی اکبر پاک نے منہ متھا چوم کے فرمایا اے میری بہن جدو جانے سغرا نو میرا لو پیار کری کبھی کیفیت جنی سی حالت جنی سی علی اکبر نے نو لین نہیں آیا میرے دوستوں تو نکل کے امی شہر مانوں کے کمرے اما کو اجازت نہیں پھر میرے پیر دے کول آ گئے میرے پیر نے آپ تیار کیتا اج تہاڈا پتر کسی اس جگہ تے جان لگے جتھے جان نو خطرہ ہے ماں کہے کہ پترا نہ جا پیو کہے گا نہ جب تو مر گیا میرا بچ میری بڑھاپے دا سہارا ٹوٹ جائے گا پترا تو چلا گیا میری قبر ٹوٹ جائے گی ویر کہن کے نہ جا ویر ویراں دیاں باواں ہوندیاں نے پر صدقے جاواں حسین اینوں ٹوردا پیا آپ نہیں نالے نبی دا بشنگلے حسین ٹور کے پتر نو تیار کر کے ٹوردا پیا ٹور کے آسمان ول منہ کیتا عرض کیتی مولا حسین نے کچھ بھی نہیں رکھیا ایک اصغر سی اینوں ہتھی جا کے لے گیا وا ایک اکبر بچیا سی جڑا تیرے محبوب دا ہم شکل ہے اونوں تیار کر کے ٹوریا مولا حسین پہ راضی ہو جا واہ حسین تیرے صبراں تو قربان جاواں کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی کوٹ ملدے والے ہو آج ایک لاشا گھر دے اندر ہوے داد کیا دے اتھرو نہیں رک دے اوے داد کیا دے اتھرو نہیں رک دے یاراں میریاں دیاں ڈھاواں نوں روک کوئی نہیں سکدا لگدے کہندے نے صبر کرو او کہندے صبر آوندا
کہ میں بڑا میں کوٹ ملنے آلے ہو جنہوں پاکان دا ظلم سن کے اتھرو نہیں ہوتا دے دل دا میں دے علاج کوئی نہیں کر سکتا جے دے دل دی بیچ سیدان دا تو او دی آنکھ میں روگ کوئی نہیں سکتا کہتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی کہتی علی کی میرے سید نے پتر نٹوریا میرا امام میدان کربلا دے کر گئے فرمایا حل میں مبارز آؤ کون جڑا میرے نال لڑے آواز آئی یہ کون جواب آیا حسین دا پتر محمد دا ہم شکل اے دیا لگا دے اندر حیدری خون کوئی اگے نہیں بدیا میرے پیر علی اکبر نے خود ہی حملہ کیتا پشتیاں دے پشتے لا دیتے جدر نو جو لفکارے حیدری جلدی پہیے وجودہ نہ لو گردنا جدائے ہو رہی آلے ایک ظالم بولیا ایک کو دم تیران دی برسات کرو اگر علی دلال مرگنا جے تیران دی برسات ہو گئی نیزیاں دیا انیاں سدیاں ہو گئی ایک ظالم اگے بدیا انہیں نیزہ میرے پیر علی اکبر دے سینے چماریا اے او سیلہ جڑا نبی دے نال ملدا ہے او مسلمانوں اے او سیلہ جنوں قرآن کہندا ہے لم نشرا لگا صدرا کا ایج گوان دے سچے آج قرآن دے وچ نیزہ بجیا میرا پیر علی اکبر چکرا کے زمین دے گریا آواز دیتی ادری گریا یا بتا بجی مینوں پھڑیا دوڑ کے پتر دے قریب پہنچے اجے کچھ سانس باقی نے میرے پیر نے اج کر کے پتر دے سینہ دے وچوں میرا کھچیا ایک بار بن گئی خون دا فوارا باہر آیا چہرہ صاف کیتا پیر حسین نے یار غور کر اج کسے دا ایک پتر مر جائے او دے کولوں سنبھالیا نہیں جانا حسین نبی دا ہم شکل چھوڑی رکھ کے بیٹھ رہے چہرہ صاف کیتا پتر دا صاف کر کے فرمایا پترا کا کھول میں تیرا باپ حسین میرے پیر علی اکبر نے ساری قوت جمع کر کے اکھاں کھولیاں نالی پتر دی اکھاں جدروں آگے پترا رونا کیوں وے کوئی گل باپ رل کر دی کر لے کلیجہ پھٹ جاتا ہے میرے پیر علی اکبر نے رب کھولے کھول کے فرمایا باجی مینوں مدینے والی سبرا دی یار ابا جی مینوں مدینے والی سگرا دی یاد سداوندی ہے میرے پیر فرمایا پترا لیا اج کربلا دے اندر اے بھی تیری گل پوری کر دینا میرے امام نے اج کر کے انگلا کھڑیاں کیتیاں فرمایا لیلا جو نظر مار میرے پیر علی اکبر نے نظر ماری سارے پردے ختم ہو گئے مدینہ پاک نظر آیا سیدہ سگرا اپنے دروازے دی دہلیز دے اندر کربلا ول منہ کر کے کھلوتی گئی دی سب پردے سی وطلی آئے وے اکبر تو ہی موڑ بہارا وعدہ کر کے امڑی جایا میری لہر نیایوں سارا آئے میرا تو ایک مہینے دا وعدہ کر کے گیا سے
اکبر تو بھی موڑ مہارا سید نے اپنی بہن کو دیکھا تسلی ہوگی روح سے اتری جو پرواز کر گئی میرے پیر حسین کی داڑھی مبارک دے اندر چند بال چٹے سر جدو جوان پتر تلاشا موٹیاں بھی اٹھایا حسین کی ساری داڑھی مبارک چٹی ہو گئی لہا کے دیگر شہداء دے قریب جوان پتر تلاشا رکھیا فرمایا زینب لے اللہ نے تیرے علی اکبر کی قربانی بھی قبول کر لئی سیدہ دوڑ کیا یہاں جوان بھتیجے دراب رسول پرواز کر گیا انہوں اپنی گود کے اندر رکھیا وارا دے وچ ہاتھ پیر کے سیدہ زینب کہہ دیے میں وفادار بھتیجا بول تے صحیح وفادار بھتیجا بول تے صحیح میں چوم لواں زلف زنجیر تیری مینوں اپنے پتر نہیں یاد رہے اکبر بھولنی نہیں تصویر تیری اے سیدہ پتر نہ پیار کر دیے بھئی ایلی دیر کی ہویا ایک ناکا سوار اٹھنی نو گڑاؤں دا ایتھے کلیجہ چلدا جے کوڑ بندے آلے ہو کتھوں لبد لے آوا میں سید دیاں گلاں پڑھ لئی ایک ناکا سوار ڈراؤں دا سواری آیا میرے پیر حسین قرآن کے کہتا ہے میں حسین نو مل رہے فرمایا تھلے آ جا کیڑے حسین کو جڑا مدینے آئے فرمایا میں حسین انہیں کہ تواڈے اندر نشانی نہیں فرمایا کیڑی کہ حسین دے متعلق دسیا گیا سی جتنا سوٹ پا کے رکھدا ہے تواڈا لال میرے پیر دی اگا جدرو آ گئے رو کے فرمایا پرایا سویر نے 71 لاشیں حسین نے چکے دے آئی تے چکا والا دے خونا نال لال ہویا بول کونے کتھوں آئے کی لین آئے انہیں آگیا میں حسین تیری بھی سگرہ دا بھیجیا کازا دا حسین تیری دھی سگرا مدینہ رہ گئی ہے فرمایا رہ گئی ہے میں اودا قاصد بن کے آیا فرمایا کہ میں مدینہ دے قریب ایک بستی دے اندر رہ والا میری دھی بیمار ہو گئی میں مدینہ پاک دے واسطے دوائی لین گیا جدوں میں کولوں دی لگیا فاطمہ زہرا دے دروازے دے میں ویکھیا چباٹ پھڑ کے جوان حسین دی بچی کھلوتی ہوئی ہے ادھر کربلا وال منہ کر کے پکار کے کہتی ہے سب پردیسی وطنی آئے اے اکبر تو ہی موڑ مہارا میں اودے کول رکیا تے تک نال بول دی سی میرے نو اپنی دھی دا بیماریاں بھول گئیاں میں اودے کول گیا میں کہ بیٹی کی گل ہے انہیں کیا ہائے کوئی میرے بابے حسین دی خبر دے کوئی میرے ویر علی اکبر نو جا دسے تیری بہن سمرا دی حالت کی ہے میں انہوں آگیا لیا سمرا مینوں دے جو دے گئی تیرا صدقہ اللہ میری اولاد نو ٹھیک کر دے رہے سیدہ دی نوکری دا صدقہ میں اودا پیغام لے کے تیرے والد آیا لیا میری بیٹی نے کوئی چیز لکھی ہاں انہیں 2 گھڑیاں مٹیاں میرے پیر حسین کے کھول میں کہا جدو گھڑی کھولی ایک چھوٹا جہا سوٹ وہ دے لکھیا ویر علی اصغر تو دے آیا میں بڑیا چاوالا اے تیرے واسطے تیرے سوٹ تیار کیتے لے جتھے ہوئے اپنی بہن دا تحفہ قبول
نہ یزید کا وہ ستم رہا، نہ شمر کی وہ جفا رہی، جو رہا تو نام حسین کا، جسے زندہ رکھتی ہے کربلا، جسے زندہ رکھتی ہے کربلا۔ اللہ پاک تہاڈی میری حاضری قبول فرمائے۔ پاکاں دے ذکر دے اندر جنہاں نے اپنی محبتاں دا اظہار کیتا ہے، اللہ انہاں اتھرواں قیامت والے دیہاڑے دوزخ تو عذاب دا ذریعہ بنائے۔ پھر کدی انشاءاللہ تساں مینوں بلایا تے محبوب دیاں گلاں سناواں گے، یا زندہ وما علینا الا